اچھا کئی بے وقوف ایڈے جاہل لوگ عقیدے دی اصلاح ضروری ہے بیٹا تاں میں گل کرن لگا کئی بندے بے وقوف نے لیکن وہ کہندے محبت وچ نے پر محبت وچ بے وقوفی گل کر جاندے کسی دا تعارف کران گے نا کہن گے جی یہ عمران صاحب بڑے پیر پرست نے عمران صاحب اے عرفان صاحب بڑے پیر پرست نے اے اکرام صاحب بڑے پیر پرست نے میں کہ وہ اس بے وقوف نو یہ پتہ ہی نہیں اسی پیر پرست نہیں اسی خدا پرست ہاں پرستش اللہ دے سوا کسے دی نہیں سجدہ بھی اللہ دے سوا کسے نو حرام ہے حرام تے اللہ دے سوا ہر قسم دی پرستش بھی جیڑا پیر پرست ہوئی وہ حرام کم کر رہا حرام پیر پرست ہے ہی کوئی نہیں کیوں پرستش کہنے پوجا کرنا پیر نو پوج دے کوئی او پوجی دا رب نو ہے ایاک نعبد و ایاک نستعین جدو اسا پڑھ لیا اسا اعلان کر دیتا او دنیا والے ہو اسی کسے دی پوجا نہیں کرتے اسی پوجا صرف اپنے رب دی کرنے ہیں